ایران علام و مدر علی شرازی انہاں کے علی تے کمپرومائز نہیں کرتا دشمن کوشش کرے سیور غلامن دی پیاس نہ غلبہ ہو سی جند لبا تیری ہو سی شیطان شربت جام لے کے سامنے آ سی جام پہ لینا علی ولی اللہ چھوڑ دے کمپرومائز نہیں کرنا موت قبول کرنی ہے پیو چھوڑنا پڑے چھوڑ دے میں علی نہ چھوڑے بڑی دنیا میں نراد علی حسین نہ چھوڑا یہ سب پہ ماتم ہر بندے دے میسر اچ نہیں مقدر اچ نہیں جو بچھال ہو مخاطب ہو کے فرمایا تاریخ نہ ہوئے قتل واجب قتل کر دے مرنا تو بولنا تو فرمایا میری جائیداد میری دولت چال ہے مقام مینا جگہ جگہ تے پوڑی بچھا جتنے رون والے آویں نیازا تقسیم کر جتنے رواون والے آویں نیازا دے میری جائیداد لگے تلا دے لیکن میرے ڈالے تو ذکر ہونا دور دور پوری ذمہ داری نال ممبر تے کھلو کے تاریخ دے حوالے نال آزاداری دے ثواب دس علامہ پرنسپل مدرسہ محمدی انہوں نے فرمایا پڑھن والے نو پڑھن دے ثواب دا پتہ لگ ونجے سنن والے نو سنن دے ثواب دا پتہ لگ ونجے دوویں گھر کائنات دے کم کاج چھوڑ دے سی تے ساڈا ثواب آزاداری اساں کڑے دور دور تو سنن آیو میں سنن دے ثواب کڈس نا دار محرم زدی حسین بادشاہ دا صحابی 84 سال دا بڈھڑا اے ابرو فلک کی اکھی تے آیو کمبر ماحول سنی کرو معلوم ہوئے بندہ سگو دے سات گلاب بیٹھے لاہور بیٹھے مہیلا سنی کرو بڑی دنیا میں بے دلیل دی عبادت ہے سارے بولے کرو بولن کا ٹائم جتنے زبان بولے تو قبر خاموش نہیں 84 سال کا بڑھڑا ہے بچپن کا سنگتی ہے حسین بادشاہ دا صحابی ہے اپرو پلٹ کے اکھی دے قبر وانگو نوندے جھکی ہوئی ہے آسا دی جیب تے ٹوٹ دے بادشاہ حسین نے خود پڑھتا میرے صحابیوں میرے جان سارا میرے نانے دا فرمان ہے جہاد واجب نہیں گل سنا دی دیر آئی حبیب ابن مظاہر جلدی دے نال اپنی سوٹی چار کے جانوں تے رکھ کے توڑ دیتی جانوں تے رکھ کے سوٹی توڑی آسان توڑیا دو ٹکڑے بنائے آج کل تو میڈیا دا دور ہے میڈیا بندے ہر کوئی نظر نہ دیکھتا ہے کہ مووی دکھاؤں سوٹی دے دو ٹکڑے بنا کے ایک ٹکڑا چھاتی تے رکھیا ایک ٹکڑا کان پیچھے رکھیا ماما لہایا پٹیاں لانی سن کی سوٹی دی ٹیک نال کمر سے دی کر لے بول رہا
چھوٹی دی ٹیر نال کمر صدیقی دی چھوٹی پٹی بنائی میرے گرو پلٹ کے دے چھوٹی پٹی اتھاں نو ہٹا کے جلائی بچپن سنگتی ہوئے کربلا شہید ہی ہوئے صحابی بھی ہوئے حرم پاک منفل ہوئے سجے پاسے بادشاہ دا حکم ہے پہلا سلام میرے حبیب دا کرو میرے دربار میں دعا ہو اور ثابت ہے حسین بادشاہ دا ایک سلام تا حبیب دے دو بڑھ دے ایک دا جانے آئے آنے آئے دیکھو میں میرے دربار دل سنی دل سلین جنت استقبال کی تو سی نا بولو جنت استقبال کی تو جنت ہی ٹر گیا جنت دربان سامنے ہونا کہ ایڈے رتبے تیرے کول بچپن دا سنتی ہیں صحابی ہیں کربلا دے شہید ہیں حرم پاک دے مطمئن ہیں تین حسین وراثت دے تھے یار بولی نے ایڈے درجے دے بعد پریشان دے بعد جنت ہے جنت تے پریشانی دا جوڑی ارے یار ایک درجہ باقی رہ گیا کیڑا درجہ باقی رہ گیا ارے اللہ ایسا نظام بناویا ایک واری اسے جہاں تے وقت بھیجیا ہتا دے کے کریا دے جتے مجلس ہویا شباب ہے مجلس حسین کی
اللہ بھاوے پاؤ جی سلامت ایک حصہ مکمل دوسرا حصہ مکمل کرنے کی خاطر جناب ایک قصیدہ سنا اللہ بادشاہ فرمایا محبت کرو میرے پیارے مدد کرو آل محمد اللہ دے جتن نال میں پیار کرتا ہوں انہاں نال پیار محبت میں نہیں پیار مودت میں نہیں پیار انج آکھاں محبت ود کر جائے مودت محبت ہوتی ہے آپ نے جیسے نا مبدت ہوتی ہے جڑا آپ ود ہوئے محبت تو سستی ہے مبدت اڑن نال جہنم مبدت واجب ہے مبدت مانی اطاعت توڑیے لفظ پیار اللہ بادشاہ نے بنایا ہی سلوات پڑھو بابا
میں جیویں کرا کام تے
ਐਡੀ ਵੱਡੀ ਅਦਾਲਤ ਹੈ ਬੁਖਰ ਹੁਸੈਨ ਹੈ ਬੋਲੋ ਹੁਣ ਕਿਵੇਂ ਕਰਾਂ ਲਾਖੇ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਚਾਹੁੰਦੇ ਹੀ ਕਰ ਬਦਲ
ਹੈ।